میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا ہے اور دربان جنت میں کنڈا نہیں لوڑا جب تک محمدی اکارا نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا اور بابا جی نے کہا اللہ انہوں کی قبر ٹھنڈی فرما فرماتے ہیں میرا دیکھ لینا ایک دم شیر اٹھایا پنجا ایک دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ کائی میں اصحاب رسول اللہ دا اتنی بات سنائی کروانے کہ واہ سبحان اللہ جس ویلے اور واہ سبحان اللہ جس ویلے سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدم دیول آیا اتنا ادب درندے کیتا اتنا ادب درندے کیتا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی بعد سلاموں وچ سلامی آیا جویں مرید سلامی اور بعد سلام رخ سے پہ کر دیا اس لال پیارا آ کر اس میں حال سنایا صحابہ یارا بابا جی کہتے ہیں اندر ورفانا وعدہ کیتا رحمان نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو رکھ رہی شان پایا سلطان نے آ کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ فرماندے نے چار چفیرے پیاں ہائے ہائے چار چفیرے پیاں سونے دیا تمانی کہو سبحان اللہ اور چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی جے اللہ لے آئے موقع میں قدم جا چمانی او جے سمسام ہوتے فضل غفار دا نام محمد والا اللہ سے اور میں کہنا ہننا کہ راغی اہل حدیثاں دا راغی اہل حدیثاں دا چنگا پاگی اہل حدیثاں دا راغی اہل حدیثاں دا چنگا پاگی اہل حدیثاں دا وہ ذکری اہل حدیثاں دا ایہو فکری اہل حدیثاں دا ایہو مجدی اہل حدیثاں دا ایہو وجدی اہل حدیثاں دا ایہو مانی اہل حدیثاں دا ایہو چینی اہل حدیثاں دا وہ ایک قرآنی اہل حدیثاں دا رب رحمانی اہل حدیثاں دا سارے کیا وندہ جہانوں کی رحمت ہے تیری نظیری زمانوں کی نعمت ہے تیری بصیری جہاں پاکو ظلمتوں سے سراپا تو بدر دو جائی تیرا جنگلی سادے بابا جی آندے نے
سب نبیاں کی سرور عالم کیڑیاں کیڑے بڑے کتوں نکلے ہوئے سب نبیاں کی سرور عالم عالی منصب پایا عبد المطلب دے در اندر چل مبارک آیا پیر جانی چند نورانی جدن چانن لایا رات سے آئی کبر مکال ڈیرا دور لگایا دائین اللہ بإذنی وسراجا منیرا ساڈا دکھائے چنگا فرماندے نے تارے اندے بلدے نے چراغ تیرے واسطے تکلیف ہے نعمتاں ویکھو سمونے انتیاں آپ پروانے تارے اندے بلدے نے چراغ تیرے واسطے تے میرے اندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے او کیلا ہری سال دا تیار تیرے واسطے تے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے تے مکھیاں بناندیاں نے شاید تیرے واسطے تے گل سن والی اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے تے آمنہ دے لال دیا رسول تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے اہل حدیثہ تینو اہل حدیث ہونا مبارک ہوئے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال گیا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی احسان کردگار دا پھر دا بندیا تو شکر نہیں گزار دا سارے بابا بھی کہہ کرے اللہ والی قبر ٹھنڈیا کرے آنگن جدھر ہاتھ قرآن حدیث ہوئے اور کی قسمت ہوئے اور جدھر ہاتھ قرآن حدیث ہوئے اور کی قسمت دی گیری ہوئے اور لالا تے مجنون کی سمجھے اور سچیاں تے ہیرانوں کی جانے اور جدے ہاتھ مسلم بخاری اور جدے ہاتھ مسلم بخاری اور دیکھو تے دولت ساری ہے اور جدے ہاتھ مسلم بخاری ہے اور دیکھو تے دولت ساری ہے اور کنز کو دوری میں کی سمجھے اور کولا کے آسانوں کی جانے اور توحید تے قائم جان جدی کسے اگے نہیں آن جدی اور تیرے خنجرانوں کی سمجھے تیریاں چھڑیاں جنجیرانوں کی جانے توحید تے قائم جان جدی کسے اگے نہیں آن جدی اور تیرے خنجرانوں کی سمجھے تیریاں چھڑیاں زنجیرانوں کی جانے اور جدے ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دی تائید ہوئے سمسام میدان دا مالک ہو تیرے مشرق شریرانوں کی جانے بابا جی آنے نے آنگن تو دیوے آسمان اٹھتے
آندن تو دیوے اسما چند تے سورج اور تو ایک گھر اپنے بلب لائے نا ایک تیسری بالے تے نیلے کے ایڈا لما بل آتا میں تمہیں پڑھیا مانگتا ایڈا لما بل آ جاتا رب نو کبھی بل دیتا جائے سورج چند ایڈے کے دو بلبو پہ بلتے ہیں کبھی رب نے دل کلیا تو دو دیوے آسمان ہوتے گھر گھر چانن ہر ہر بندہ جت وال جائے وہ لال برابر جائے بلب اتنے لگا تیرے نال نہیں جانا جی پیوج اتنے لگی ہے انہیں تیرے نال بازار نہیں جانا اور جڑا بلب تو گھر چلایا انہیں تیرے زمین نہیں جانا پر ہر ہر بندہ جت ول جائے لال برابر جائے گل سن والی عابد زاہد ظالم کافر عابد زاہد ظالم کافر نافرمانی والے سب سرکاری لنگر کھاور پالن والا پالے چینل یوٹیوب تے چلدا اے شہید میڈیا سروس کمی ساڈا رب کے تو کھانا بابا ملا ذاتا باجو جے کر ود قدر جگ پسندا رب العالم کے سداندا اور راجد کیا لگاندا تنوار دیوا منوار دیوا مدینے چن تو میں تنوار دیوا تنوار دیو منوار دیو تنوار دیو منوار دیو مدینے چن تو میں تنوار دیوا ایسے ندی تو تلوار دیوا مدینے چن تو میں تلوار یہ دانی داسی دا سونا اور چن لو کر کے دکھنوار دیو کہو سبحان اللہ آپ جی چن لو کر کے دکھنوار دیو مدینے چن تو میں تنوار دیوا وہ تنوار دیوا منوار دیوا مدینے چن تو میں تنوار دیوا مدینے دفل تو چمنوار دیوا مدینے دفل تو چمنوار دیوا مدینے دفل تو چمنوار دیوا ہویا سے نبی تو وطنوار دیوا میں اولاد میں اولاد پہنا پہیوار دیوا میں اولاد پہنا پہیوار دیوا سنے بیویاں پاپ مائیوار دیوا اور میں سردار جگ تو میرے بول گئے میں سردار جگ تو جگوار دیوا اور سردار جگ تو میں جگوار دیوا اور جتی تو میں پگوار دیوا سردار جگ تو میں جگوار دیوا اور جتی تو میں پگوار دیوا سارگ تے سارگ دی رگوار دیوا
رگتے رگتی رجوار دیوا مدینے دے چل تو میں چلوار دیوا ایسے نبی تو تلوار دیوا مدینے دے چل تو میں چلوار دیوا. ہائے بابا جی ساڈے کہہ گئے آگے تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا اور تو مستانہ فقیران دا میں مستانہ محمد دا میں مستانہ محمد. اور پھر دنیا کے درباروں سے پہنچا چکرا کھاندا تو پھر دنیا دے درباراں تے پہنچا چکرا کھاندا. مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا. مدینے تو میں صدقے جا مدینہ جان جند میری مدینے تو میں صدقے جا مدینہ جان جند میری. او ہجرت جا محمد دی او دفنانا محمد دا او ہجرت جا محمد دی او دفنانا محمد دا. میرا تے تعلق مدینے نال میں مدینے جاواں میرا مذہب اتوں دا ہے میں مدینے جاواں جہاں مذہب جتوں دا ہے اتنے جائے وہ کی حق اتنے جائے. اور میرے بھائی اس واسطے یہ دانی سے آندا انہیں ابھی رہنا میں آنا مچے دے حج دے بدلے پتن جایا نہیں بولو پتن جایا بولو ڈر گیا مچے دے حج دے بدلے پتن جایا نہیں جانا. اور میری توبہ لڈو چھڈ کے گویا کھایا میری توبہ لڈو چھڈ کے گویا کھایا نہیں جانا. اور مدینے تو میں سد کے جا مدینہ جان جند میری اور ہجرت جا محمد کی اور دفنانا محمد دا مجھے دے حج دے بدلے پتن جایا نہیں جانا. میری توبہ لڈو چھڈ کے گیا نہیں. کئی کا کھان کے جی کر گیا جنہیں نہیں کھایا بولے میری توبہ لڈو چھڈ کے گویا کھایا. میرے سر نو چھتری سا میرے سر نو میرے خالق بنایا اپنے جگ دے لئی. اور میرے سر نو میرے خالق بنایا اپنے سج دے لئی. معاذ اللہ میں تو غیر کے جھکایا نہیں جانا. معاذ اللہ میں تو غیر کے جھکایا نہیں جانا. اور بغداد تے اج میرا اثر ہندا تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ اتے جایا نہیں جانا. مدینہ مکہ اقصا چھڈ اتے جایا نہیں جا. گل سننے والے ہے محمد پاک نو چھڈ کے تکا غیرت ول کیوں ہے. آرے والے محمد پاک نو چھڈ کے تکا غیرت ول کیوں ہے. اور میرے دل نو
تجھے دے پیار نال بہلایا نہیں جانا میرے دل میں تجھے دے پیار نال بہلایا نہیں جانا گل سن والے وہابی کو تو نجدی کا میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پتا تکلیف دا پایا نہیں جانا وہ ڈنگر نہیں پتا تکلیف دا پایا کہو میں سد کے سونا مکھڑا جب دیکھنے دا پکھڑا جل کے کھت کٹ دے ٹکڑا ہونے ہرا دل سکھڑا کر جان اکھیاں میریاں جو سکھنے آنے تیریاں کوئی تیرے منہ تلوار کہ تلوار دی کوئی تار کہ کوئی بدر دا چمکار کہ کوئی بجلی دا لشکار کہ میں چند کہاں انصاف نہیں چند دا تیرا صاف نہیں چند آپ بکھا بیت دا بج کر کے آوے عید دا یہ کوئی یوسفاں دیوا نہیں کوئی اچھی لیندا سا نہیں یہ تو تنگ پوچھے کون ہے یہ تو تنگ پوچھتا کون ہے سورج کی نیند کون ہے پوچھ جا کے اب کی دلال جس دکھائی میرے لال دیکھنا لے جانے جنت کوثر نہر دور والے حکم نبی دا موڑن والے رب نے دور میں ڈالے اور وہ اب سو شام رکھ جان گیا اگیرے باج نصیب نبی دے چاچے رگن وچ ہنیرے بابا جی آندے نے زار اندر سن بہت سوراخ آخری آیا چادر پاڑ صدیق پیارے ساریاں بند کرائیاں کھائے جنگ کیتا سپ ابو بکر نو ہنجو ہو گئیاں جاری قطرے گرے نبی دے مکھ تے جاگ اٹھے یک باری کیا دیکھن وچ گریا زاری دوست درد رنجانا نال محبت ابو بکر وال ویچ نبی ربانا حکم کیتا ہے یار پیارے اسی غم آیا تینو پیرو اٹھا کر سپ وکھایا ایسے ڈنگے آجے مینو تا ابو بکر نو درد مکانے لب حضرت نے لائی اور درد دور ہویا اس ویلے تیر نہ رہ گئی کائی میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا ہے مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں وجہ آسان تعجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلیاں میرے پیر دیاں بولو اے انگلیاں میرے پیر دیاں وجہ آسا تعجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلیاں میرے پیر دیاں ایک لیلا سوا سر داڑی سی 1200-1400 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے ککھاں نکلیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس
لیے ہے یہ گھر کس لیے ہے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اور سن میری فریاد سن میرے اللہ سچی ہوئی قسمت جگا میرے اللہ سن میری فریاد سن میرے اللہ سچی ہوئی قسمت جگا میرے اللہ یتیمان دی دکھیاں دے دکھڑے یتیمان دی فریاد دکھیاں دے دکھڑے سنے کیڑا تیرے سوا میرے اللہ بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کا نام لے کر